میں کتاب چ پڑھیا کہ ایک موقع تے نا حضرت عمران دی بیوی انج اپنے گھر دے ویڑے اندر اپنے گھر دے سین اندر کھڑیاں نے تے ویندیاں نے انج دیوار دے اوتے نکے نکے چڑی دے بچے بیٹھے نے تے اے چڑی جاندی اے اپنے بچیاں واسطے کوئی چوکے لے اوندی اے خوراک تلاش کر کے لے اوندی اے ماں قریب اوندی اے بچے منہ کھول دے نے تے ماں خوراک او دے منہ وچ پا دیندی اے تے حضرت عمران دی زوجہ محترمہ انج کھڑیاں سارا منظر ویندیاں نے پیاں تے آسماناں دی طرف نگاہاں چک لیاں آندیاں نے عرشاں والیا تو چڑیاں نو بچے دین تے قادر اے سونیا میری گود نو وی ہریا بھریا فرما دے اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاد داتا فرما دے چڑیا نو بچے دین والے داتا کتے میری گود نو وی ہریا بھریا فرما دے مالک دیاں مرضیاں پتہ نہیں کیڑے ویلے دیاں نکلیاں دعاواں اللہ قبول فرمائیاں ادھروں اولاد دی امید اللہ نے لگائی ہے ادھروں جناب عمران دنیا تو رخصت فرما گئے نے بڑی عظیم عورت ہے جنہیں اپنے رب نال تارا جوڑیاں نے تے اپنے رب نال ایک وعدہ کر دی رب انی نظر تو لکا معافی بطنی محررن رب انی نظر تو لکا معافی بطنی محررن فتقبل منی انکا انت السمیع العلیم فلما وزعتها قالت رب انی وزعتها انسا والله اعلم بما وزعت وليس الذكر كالانسا واني سميتها مريم واني اعيذها بك وذريتها من الشيطان الرجيم حضرت مریم سلام اللہ علیہا آپ دی والدہ محترمہ اپنے رب نال ایک وعدہ کر دیا نے اللہ خامن دا سایہ سر تو اٹھ گیا ہے او منڈے کی بیریاں والے او میں تے کہا کرنا وا جس میری بہن دے سر تو خامن دا سایہ اٹھ جائے انج سمجھو میری بہن تختوں ڈگ پئی ہے جدے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او دی دنیا ویران ہو جان دیئے جدے سر تو شوہر دا سایا اٹھ جائے او دی دنیا اجڑ جان دیئے ویران ہو جان دیئے عرشاں والے آن خامن دا سایا تے سر تے نہیں رہا میں تیرے نال وعدہ کرنی انی نظر تو لکا معافی بطنی محررن اللہ جو کچھ میرے بطن وچ میں نو تیرا خادم تیرے دین دا خادم بنا دے آنگے اللہ تیرے گھر دا خادم بنا دے آنگے فلما وزعتها قالت رب انی وزعتها انسا واللہ اعلم بما وزعت عرشاں والیا میں تے بیٹی نو جنم دیتا ہے تیاں تے قدم قدم تے حفاظتا منگ دیا نے بیٹیاں نو تے قدم قدم تے چھپا کے رکھے آ جان بیٹیاں تے قدم قدم تے سکوٹی منگ دیا نے تیاں نو تے چھپا کے رکھنا پا تیاں پتران دا تے مقابلہ نہیں نہ کر سک دیا اللہ میں تے بیٹی نو جنم دیتا اللہ میں ادا نام بھی مریم رکھ دیتا تے سونیا میں انو تیری پناہ وچ دے رہی عرشاں تو آواز آن دیئے پھر کیوں پریشان ہو گئی ہے جے میری پناہ وچ دے دیتا ہے
جاندہ تے میں بھی ہاں ضروری تے نہیں نا پتران آلی نام دنیا تے زندہ رہا کوئی ضروری نہیں بیٹیاں دی وجہ تو عزت ملے بیٹیاں دی وجہ تو وقار ملے بیٹیاں دی وجہ تو مقام ملے مریم میری بندی اے رب العالمین نے اپنے پیارے بندے عمران دی گھر والی دی اس نظر دا مل پا دیتا ہے فرمایا پریشان نہ ہو پاویں تو بیٹی نو جنم دیتا ہے نام دا مریم رکھے لیکن میں کائنات دا رب ہو کے اس بات دا اعلان کر رہا ہوں کہ او عزت دے شان تے مرتبہ کئیاں نو پتراں نال وی نہیں ملے گا جو میں تینو بیٹی دی وجہ تو عطا کراں گا بیٹی تیری ہوئے گی اور قیامت دیاں دیواراں تک لوکی قرآن پڑھن گے تے ذکر تیری بیٹی مریم دا کرن گے نعرہ تکبیر شان رب العالمین داری محمد حنیف ربانی صاحب قرآن میرا پڑھن گے ذکر تیری بیٹی مریم دا کرن گے اور تہانوں پتہ ہے قرآن چ ایک سورت ایسی ہے جدا نام ہی سورہ ہے نام ہی سورہ ہے اور یہ خاندان کتنا عظیم ہے باپ عمران تے ایک سورت ہے جدا نام ہی سورہ آل عمران ہے تھی مریم ہے تے سورت ایسی ہے جدا نام ہی سورہ ہے مریم ہے سبحان اللہ سبحان اللہ انہاں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا